السلام علیکم دوستو، میں محمد کامران تے پیسو میرا یوٹیوب چینل فیس بک پیج دامان کے رنگ اج اساں حاضر تھے تہاڈے کول نویں ویڈیو دے نال تے جویں کہ تہاکو پتہ ہے تریشلاں دا تے کڑکاں دا سیزن آخری مراحل وچ ختم تھیون دے قریب ہے بس تے انشاءاللہ اج اساں گئے ودے ہیں اپنی تے ڈھیری ہے نلی دوستو جرا کالا پانی تحصیل درابھن کول آندا ہے تے جٹ وہنن خانہ دیا زمیناں تے اج او ڈھیری چوینی پئی این ڈھیری دی روٹین ہے ہوندی ہے کہ 3 بندے وہنن یا 4 بندے وہنن ایک ناواں سڈا ویندا ایک بندے جا 17 بوریاں کینیاں 20 ہونیاں کینیاں 40 ہونیاں تے جیری گانگ وچ پانی آندا اگر او گانگ کو جرا اتھوں پہلے جے سیزن کنکاں دا شروع تھیندا تا اتھوں او گانگ چاونی پوندی ہے صاف کرنی پوندی جرا صاف کرے سی تا اوندا اسی چوتھا حصہ مطلب چوتھی بوری ہوندی اسی تے اگر جرا او اوندے وچ اے نہ کرے سی صفائی نہ کرے سی یا او کوئی نہ کرے سی تا اوندا اسی 8واں حصہ او یعنی کہ اوندی 8ویں بوری اسی تے جرا اسی کھاد تے بیج تے اگر او سٹے سن بیج چی خانہ دو سی تے جری کھاد ہوسی او کنک دے وچوں نکسی تے سر دے وچوں یعنی ڈھیری دے وچوں کاٹ کے تے وت بھرے سن دوستو این ڈھیری دی ایک انوکھی وانڈ ہوندی ہے اکثر جڑے عام بندے نے یعنی کہ جڑے جاٹی جنہیں انہاں وہبا نہیں کیتا ہوندا اے تا انہاں کوئی ڈھیری دی سمجھ نہیں آندی بالخصوص میں کوئی ڈھیری دی کوئی خاص سمجھ نہیں آئی جیری وجہ تو میں تو کوئی خاص توجہ نہ سمجھا سکا لیکن جیری سمجھ میں کوئی ہے جیری میں سمجھان دی کوشش کیتی ہے تا او گال تو میں دسا چھوڑی ہے تے اے بھریں دے پین صندوق جیری تو کو سامنے دسدی پئی ہوسی تے اے بھرا صندوق بھری آنے نے اے ہوندی ہے پورے من دی یعنی کہ 50 کلو دی تا اے اندا اے حساب ہوندا ہے کہ انہاں دا ایک خان دے نپا ہوندے کراوا جرا انہاں دی نگرانی کریندا جٹاں دی تے انہاں دے یعنی کہ اے کریندا نال ودا ہوندا ہے تے انہاں کو کھاد بیج ہر شے گھنا کے خان دی ذمہ واری ہوندی خان او کو ذمہ واری دیندا ہے تے او بولی دا جے او کو ادن کراوا او بھی ہوندا ہے تے اون جرا 8واں حصہ ہوندا جرا ادھ ہوندی ہے تا او جے بندے دا ہوندا 8واں حصہ تا او جرا ہوندا ہے آدھو جری ہوندی ہے تا او کراوے کو دیندا خان کوئی دیندا تے کراوے کوئی دیندا کراوے نال ادھا ہوندا ہے بہرحال دوستو جیری ساکو سمجھ آئیے اساں تو کو سمجھا دیتی ہے تے ہن صحبت تیار تھینی پئی ہے تھا تے انشاءاللہ ایندے ڈھیری دے بعد صحبت ہی کھاونی ہے تے دیکھا کہ ٹائم تھیندا ہے انشاءاللہ دوستو اے پلے شریف مارے پہنے پلے بھی دیکھ سکتے ہیں اتنا نلین دے جرا بھون دے پلے کھڑے نے دوستو صحبت تیار تھی گئی ہے تے ہن کھانے صحبت آندے وے تا تو کو صحبت کھوائنے نہیں تو تے کلے کھاندے پے تو ادھر دامان کے رنگ اللہ حافظ